سر چ درد تے بخار ودا جا رہا ہے، ایک بندے برابر دو بندیاں برابر بخار ہو رہا ہے۔ ادھر اج واریاں حضرت میمونہ میری تیری روحانی اما جان حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر اے وفات تو 5-6 دن پہلے دیاں گلاں تے میرے آقا دی اوتے جناب میرے پیغمبر تے بار بار غشی تاری ہو رہی ہے، میرے پیغمبر تے بے ہوشیاں تاری ہو رہی نے تے میرے آقا بار بار ہوش ہوندے نا جدوں تے میرے آقا پوچھدے نے اج واری کدیے، اج میں کدے گھر جانا ہے، اج میں کدے ول سونا ہے۔ میرے آقا بار بار پوچھدے نے پے، میرے آقا بار بار اپنی ازواج نو پوچھدے نے پے تے ادھر سے ہم ادھر نبی پاک دیاں ازواج نے آپس وچ سلام مشورہ کیتا کہ نبی پاک چاہ رہے نے کہ حضرت عائشہ دیواری کدھر نے، نبی پاک پوچھنا جا رہے نے تے ادھر تمام ازواج نے آپس سے مشورہ کیتا ہے، آپس سے صلاح کر کے کہ نبی پاک نو حضرت اما جی عائشہ دے گھر چ پہنچا دیتا جاوے۔ اور لاہوریوں مشورہ کیتا گیا ہے صلاح کر کے تے حضرت میری تیری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ تے پہنچا دیتا گیا ہے۔ ادھر جناب ماں عائشہ دا حجرہ میرے آقا ایتھے آ گئے، ادھر جناب تکلیفاں بڑیاں نے، ادھر درد پڑا ہے۔ حضرت امی عائشہ نبی پاک دیاں خدمتاں کر دیاں نے پیاں، نبی پاک دی سیوا کر دیاں نے پیاں تے میرے آقا فرماتے نے عائشہ ایک کام کرو نا، مینوں بخار بڑا، طبیعت بڑی ناساز ہے، بیماری چ بڑا اضافہ ہو گیا ہے۔ حضور فرمایا کرتے سن عام بندے دی نسبت انبیاء نو ڈبل تکلیف ہوندی ہے، انبیاء نو ڈبل بخار ہویا کردا ہے تے نال میرے آقا فرمایا کرتے سن انبیاء نو اجر بھی دوہرا عطا کیتا جاندا ہے۔ نبی پاک دے درد بڑا، تکلیف بڑا ہے۔ آقا فرماتے نے ایسا انج کرو نا 7 مشکیزیاں دا پانی لے آندا جائے، 7 مشکیزیاں دا پانی جمع کیتا جائے، 7 مشکیزے ایسے ہون اور جنہاں نو پانی پرم دے بعد انہاں نو جناب والا کھولیا نہ گیا ہوئے، او میرے واسطے لے او میرے تے پانی بہایا جائے۔ لاہوریو گل سمجھیا جے اے ساریاں گلاں میں تینوں پیدل خبروں سنا نہیں آیا، اور ایک گلاں تینوں بخاری تے مسلم دیاں روایتوں سنانا پیا۔ ادھر میرے آقا نے جدو حکم دیتا مشکیزیں لے آؤ میرے تے پانی بہایا جائے، حضرت فاروق اعظم دی بیٹی حضرت اما جی حفصہ رضی اللہ تعالی عنہا انہاں کو ایک بہت بڑا ٹپ سی، اس ٹپ دے اندر میرے آقا نو بٹھا لیا گیا ہے، اتے پانی بہایا گیا، پانی بہایا گیا، 7 مشکیزیاں دا پانی بہایا گیا۔ نبی پاک دی طبیعت سنبھل گئی، نبی پاک دی طبیعت ذرا بہتر ہو گئی، نبی پاک علیہ السلام ادھر جناب جدوں طبیعت سنبھلی نا تے میرے آقا ظہر دا ٹائم تے آقا مسجد نبوی وچ آ گئے، مسجد نبوی وچ آئے تے صحابہ کچا کھچ مسجد نبوی دے اندر نے، صحابہ پریشان بھی نے کہ ساڈے آقا بیمار ہو گئے نے، آقا دی طبیعت خراب ہو گئی ہے، آقا درد دے اندر نے، تکلیف دے اندر نے تے میرے آقا نے تے صحابہ نو پھر جمع کر کے میرے آقا نے پھر خطبہ ارشاد فرمایا۔ میرے آقا فرماتے نے لعنت کرے اللہ یہودیاں تے عیسائیاں تے، لعنت کرے اور جنہ انبیاء دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا ہے۔ میرے آقا دے کہن دا مقصد سی او میرے پروانیوں اور میرے جان تے بعد تسی میرے روزے نو عبادت گاہ نہ بنا لیا جے۔ میرے آقا نے تے گلاں بڑیاں کیتیاں تے نالے میرے
میرے آقا اس موقع تے پھر فرماندے نے فرمایا صحابیو ایک بندے نو اللہ پاک نے اختیار دے چھڈیا ہے او دے سامنے دو رستے کیتے نے ایک رستہ جناب اے دنیا والا ہے او جاوے تے دنیا نو پسند کر لے او جائے تے اللہ پاک دی ملاقات تے جنت نو پسند کر لے تے میرے آقا فرماتے نے اس بندے نے اللہ پاک دی جنت تے رب دی ملاقات نو پسند کرنے ہے اینی گل کیتی نا لاہوریو خدا دی قسم میرے صدیق دیاں چیخاں بلند ہویاں ابو بکر آنسو بہان لگ پے حضرت ابو بکر رون لگ پے آنسو بہائی جا رہے نے تے لاگے صحابہ بیٹھے ہوئے نے صحابہ چوں کئی صحابہ آمدے نے ایسے بڑھے بابے ہوں پتہ نہیں کی ہو گیا ہے یہ رون کیوں لگ پے ہے اللہ حضرت ابو بکر صدیق نو صحابہ اینی گل کہن لگ پے تے میرے ابو بکر فرمایا کر دے سن فرماندے نے مینوں پتہ لگ گیا کہ آقا اپنی موت دی خبر سنا رہے نے آقا ہن سانو چھڈن والے نے جدائیاں پین والیاں نے او آخری یار سینا وفادار سینا وفا شعار سینا اور میرے پیغمبر تے نام جنہیں ساری زندگی لگائی ہے اور جان دے لاہوریو اے میرے پیغمبر دیو صحابہ سن اور جڑے نبی پاک نو ویکھ ویکھ کے تے زندہ سن نبی پاک نو ویکھ ویکھ کے تے زندگیاں گزار رہے سن اور کسے اپنے ماں باپ چھٹے سن کسے اپنی اولاداں چھڈیاں سن کسے اپنی بیویاں چھڈیاں سن کسے اپنے مال تے بادشاہتاں چھڈیاں سن اور کسے جناب پردیس جدوں بندہ آئے نا اور بڑا دکھی ہویا کردا جے لوگ بڑا دکھی ہویا کردا ہے اے میرے نبی تے جانسار تے اپنے آقا دے مرید بن کے تے رہ سن اور میں تے کہا کرنا اور نبی پاک جے صحابہ کائنات جے سب نالو زیادہ میرے تیرے مرشد پاک نہ محبت کرنے والے سر اور یا انہاں دی محبت انداز چیک کر لے انہاں دی محبت الفت چاہت تے وفادہ انداز چیک کر لے میں پوچھنا چاہنا کیا نبی دے صحابہ انہاں محبت کیتیاں ہر بندہ مرد ہے وہ سب نالو زیادہ نبی پاک نہ محبت کرنے والے سر اور میں تو انہوں پوچھنا چاہنا یار دسو نا کسے بھی پروانے نے کسے بھی یار نے کسے بھی نوکر نے کسے ایک دن دے اندر 12 ربیع الاول نو کسے جشن منایا ہوئے کسے عید دا اہتمام کیتا ہوئے سونیا فرقہ برجت دی گل نہیں محبت نہ گل سمجھا رہا وا ادھر جناب والا صحابہ کرام نے محبتاں تے کیتیاں پر نبی پاک تو نبی پاک دی سنت تے چل کے کیتیاں اطاعت کر کے کیتیاں وفا کر کے کیتیاں ادھر میرا حضرت ابو بکر صدیق آنسو بہا رہے تے صحابہ دے نے صدیق دے ایویں ہی روئی جا رہے نے ابو بکر تے ایویں آنسو بہائی جا رہے نے ابو بکر تے تانوں دے سن بہ کے آقا دی موت دا اشارہ ہو رہا ہے ادھر میرے آقا نے خطبہ دیتا ہے تے میرے آقا گھر دے اندر چلے گئے گھر دے اندر گئے نا اور جمعرات دا دن نے نبی پاک نے ایک کاغذ تے قلم منگوایا کاغذ قلم منگوا کے تے کچھ لکھیا ادھر جناب زور دا ٹائم ہویا نماز دے ٹائم پھر تین نصیحتاں گندیاں ادھر مغرب دا ٹائم آخری نماز جڑے نبی پاک نے آپ پڑھائیے وہ مغرب دی نماز جمعرات دا دن ادھر جناب ادھر مغرب دی نماز پڑھائی تے گھر دے اندر آ گئے تے نبی پاک دی طبیعت خراب